بسم الله الرحمن الرحيم. کیوں عشق اساں تے آیا اے، توں آیا اے میں پایا اے، ابراہیم چا چیخا سٹایو، ذکریے سر کلوتر ترایو، یوسف ہٹو ہٹ وکایو، کی ساں سانوں کی لے آیا اے، توں عشق اساں تے آیا اے، شیخ سنان کوک چرایو، شمس دی کھل الٹ لہایو، سولی تے منصور چڑھایو، کر ہتھ ہن میں ول آیا اے، توں عشق اساں تے آیا اے، جس گھر وچ تیرا پھیرا ہویا، سو جلبل کوئلہ ڈھیر ہویا، جد راک اڑی تن سیر ہویا، کی اس گل دا سدائے رائے، توں عشق اساں تے آیا اے، بلے شادے کرن کریے، تن بٹین من اہرن کریے، پریم تھوڑا مارن کریے، دل لوہا اگ پنگیر آیا اے، توں عشق اساں تے آیا اے، توں آیا اے میں پایا اے، کیوں عشق